لفظ بولنے یا دل نو جھٹکا لگتا ہے پر کی کریے کنا لفظاں نال اس قوم دے سامنے درد بیان کریے روڑیاں تے اوتھے رب دا نام اگر جے تو ایمان تے موت چاہنا ہے پھر کدے انج بھی کر لیا کر تیرے موڈے تے بوری ہوئے تو روڑی تے ہوئے رب رسول دے نال قدر چھت پا کے اٹھاندا ہوئے دنیا کے چوڑا لگا پھردا ہے تو باں کھڑی کر کے آنکھیں بلیا عاشق بنیو ملامت ہوئی لاکھ لوگی کافر رکھن تو آنکھو سونیا رب دی خاطر اللہ دے نام دی خاطر جنو ہاتھ قدر وچ پاوے گا روڑیاں تے چڑھ جاوے گا آنا میں امال وچ لکھیا ہوئے گا رب دے نام چکن واسطے نالیاں وچ ہاتھ باندھا رہا ہے قدر وچ ہاتھ باندھا رہا ہے پھر بھی رب سونا دوزخ دے اندر کھلے انہوں روک تے کوئی نہیں سکدا او بے پرواہ ہے پر اینا بے پرواہ بھی نہیں او دی خاطر روڑیاں تے چڑھے اور نالیاں دے اندر ہاتھ پاوے ہاں او دے نبی او دے یار دے نام دی خاطر اپنے آپ کو گندا کرے پھر بھی وہ دوزخ دے اندر بھیج چھوڑے نا کر سکتا ہے پر وہ کرنا نہیں تو جے وہ دے نال کوئی ماسا پیار کرے اور تولا